پیسیاں دا جیہڑا لین دین اے، ساری دنیا تے بنے آ۔ جے کسے نے قرضہ دینا نہیں، اوہنے کسے کولوں لینا ہووے دا۔ جے لینا نہیں، اوہنے قرضہ کسے دا دینا ہووے دا۔ میں تہانوں اک معیار دسن لگا۔ تساں کسے کولوں پیسے لے لئے نیں نا، اخلاقی طور دے اُتے فرض اے کہ جیہڑا تساں وعدہ کیتا اے، اس وعدے توں پہلاں اپنے وعدے تے پہنچو، اپنا اک معیار بناؤ۔ ایہنوں آہندے نیں ورتوں، اپنی ورتوں ٹھیک رکھو۔ جیہڑا بندہ ورتوں دا ماڑا اے، اوہ سارا ای ماڑا اے۔ بندے کردے کی نیں؟ پیسے ادھار لے لیندے نیں۔ میں ایہہ نہیں کہ کسے نوں سنانا پیا، قسم بخدا میں اوہ گل کرن لگا کہ جیہڑی حقیقت اے۔ میں بڑی دل کیتا منیو، نہ دل کیتا نہ منیو، دل کیتا شیئر کر چھڑیو، نہ دل کیتا نہ شیئر کریو۔ حقیقت گل ایہہ وے، میں اپنی گل دسنا، جے کسے کولوں پیسے لئے نیں نا، لین دین بنیا، میں پہلاں دسیا، مثال دے طور تے میں کسے دے دینے نیں نا، جیہڑا وعدہ کیتا اے، بھاویں میرے کولوں اس وعدے دے اُتے اپڑن واسطے پیسے کول نہیں نا، ارینج نہیں ہویا، پیسے نہیں بنے، کسے ہور کولوں میں ادھار پھڑ لئے نیں نا، میں اس وعدے اُتے ضرور اپڑنا، کیونکہ اوتھے گل کیتی اے کہ فلانے دن تیرا قرضہ تینوں واپس دیاں دا۔ تے جے خدا نخواستہ نہیں سبب بنیا، ارینج نہیں ہو سکیا، تے جیہدا قرضہ دینا اے، اوہنوں فون کر کے اوہدے کولوں معذرت کرو، اوہنوں دسو کہ یار میں معذرت نال لیٹ ہو گیا، تیرے وعدے دے اُتے میں نہیں پہنچ سکیا، میں فلانے وعدے دے اُتے فلانی تاریخ نوں، فلانے ٹائم، فلانے دن تیرے پیسے، تیرا قرضہ تینوں واپس کر چھڑاں گا۔ اگلے نوں بلاک کر چھڑنا یا اوہدی فون کال نہ چکنا، ایہدے نال اعتماد خراب ہوندا اے۔ دنیا قائم اے اعتماد اُتے، اعتبار اُتے۔ ایہو ای بندے دی ورتوں ہوندی۔ اونج دنیا توں بندہ مر جے، ٹر جے، اوہ اک ہور گل اے۔ جدوں بندے دا اعتماد خراب ہوندا اے، اعتبار مکدا اے، معیار خراب ہوندا اے، فیر سمجھو بندہ اخلاقی طور تے مر گیا۔ قرضہ شہید نوں وی معاف نہیں۔ یعنی کہ شہید جدوں قطرہ زمین دے اُتے خون دا ایہہ ڈگدا نہیں، شہید دے سارے گناہ معاف، مگر قرضہ معاف نہیں۔ سو قرضیاں دا لین دین چلدا اے، ملک ملکاں دے قرضئی نیں، بندے بندیاں دے قرضئی نیں، اک دوجے نال لین دین چلدا اے، لیکن معیار اپنا ایہہ رکھو کہ جدوں کسے نال وعدہ کر لیا، اپنے وعدے دے اُتے پورا اپڑو۔ جے خدا نخواستہ ارینج نہیں ہو سکیا، اگلے کولوں معذرت کر لو۔ بندے کردے کی نیں؟ پیسے لین دی واری بھیڈ بن جاندے نیں۔ جدوں قرضہ لینا ہوندا اے، اودوں میمنیاں وانگوں مطلب ترلے، منتاں، پیراں نوں ہتھ لاندے نیں۔ جدوں قرضہ دینا ہوندا اے، اودوں گلمے نوں ہتھ پا لیندے نیں۔ او دے چھڑنے آں، لے کے نس تے نہیں چلے۔ تیرے پیسے دینے نیں، اسی پنڈ تے نہیں چھڈ چلے پیسے۔ توں پچھے ای چڑھ گیا، توں پچھے ای پے گیا۔ او دے چھڑنے، یعنی کہ رویے بدل جاندے نیں۔ ایہدے نال کی ہوندا اے؟ او شیر آ گیا، شیر آ گیا۔ کوئی بندہ جھوٹ مارے نا کہ شیر آ گیا جی، شیر آ گیا، او سارے پنڈ والے او حفاظت واسطے، اوہدی ہیلپ واسطے اوتھے پہنچے تے او ویکھیا شیر کوئی وی نہ۔ فیر اک دن سچی مچی شیر آ گیا۔ فیر اوہنے رولا پایا کہ شیر آ گیا، شیر آ گیا۔ او لوکاں آکھیا انج ای پیا کردا، ناٹک، ڈرامے کردا، کوئی نہیں شیر آؤندا۔ اوہ دن سچی مچی شیر آ گیا سی تے اوہ ساریاں بکریاں وی کھا گیا، اوہدا نقصان کر گیا۔ جے مثال دے طور دے اُتے سچی مچی لوڑ پے جے، جے ضرورت پے جے، تے اوہ جیویں اگے اپنا اعتماد، اعتبار، اوہ معیار خراب کر لیا، جے سچی مچی لوڑ پے جے تے فیر اس واسطے کر کے بڑی بریکی دی بات جے سمجھ آ گئی ہووے تے ایہنوں اگے شیئر وی لازمی کر چھڑیو جے۔ اللہ پاک دی ذات اگے دعا اے کہ جنے وی مقروض نیں، کیونکہ قرضہ راتاں دی نیندر خراب کر چھڈدا۔ اللہ پاک دی ذات سب مقروضاں دا قرض ادا کرے اور سب نوں اپنے وعدیاں دے اُتے پورا اترن دی توفیق عطا فرمائے۔ دعاواں چ یاد رکھیو۔ گل چنگی لگی، اگے شیئر لازمی کر چھڑیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔